جاندیاں رستے دی اندر کنعان دا علاقہ آنا ہے جتھوں دے سیدنا یعقوب علیہ السلام نبی نے اللہ دے پیغمبر نے انہاں دی زیارت بھی کر کے جانی ہے انہاں نو سلام بھی کر کے جانا ہے مسئلہ یہ بھی ثابت ہویا نیک بندیاں دی زیارت بھی کرنی چاہیے انہاں کو دعاواں بھی کروانیاں چاہیے نے جے نیک بندے فوت ہو جان پھر انہاں واسطے دعاواں کرنیاں چاہیے نے ایک قافلہ واپس جا رہا ہے جناب سیدنا یعقوب علیہ السلام دے نال انہاں دی ملاقات ہو جاندی ہے سیدنا یعقوب علیہ السلام فرماندے نے کتھوں آئے ہو سرکار اسی شام دے رہن والے اس طرح اسی مصر اندر گئے سی غلہ لے کے آئے ہیں اے دیکھو ساڈے کول غلہ موجود ہے حضرت ساڈے واسطے دعا کر دیو تے نال ہی کہندے نے حضرت مصر دا والی جیڑا ہے شاہ مصر جیڑا ہے او بڑا نیک دل حکمران ہے او بڑا انصاف کرنے والا حکمران ہے او اپنی عوام نال پیار کرنے والا اپنی عوام نال محبتاں کرنے والا شفقت دے نال پیش آن والا اے جناب یوسف علیہ السلام دیاں صفتاں کر رہے ہیں انہاں نو شاہ مصر دے حکمران دا شاہ مصر دا نام نہیں آندا اے صفتاں کیتی جا رہے ہیں سیدنا یعقوب علیہ السلام سندے جا رہے ہیں تے سنن تو بعد فرماندے نے اوے شامیوں جے تسی جیڑیاں گلاں مینوں دس رہے ہو اگر اے صحیح نے اگر اے سچ نے تے مینوں انج لگدا ہے مصر دا حکمران صرف بادشاہ ہی نہیں ہے او اللہ دا نبی بھی ہوئے گا اللہ اکبر اللہ فرماندے نے جیڑیاں صفتاں تسی مینوں دس رہے ہو فرمایا اے خصائل باج پیغمبر اے خصائل باج پیغمبر تے مشکل نظری آمن سیدنا یعقوب علیہ السلام فرماندے نے اوے اے خصائل باج پیغمبر تے مشکل نظری آمن والی مصر پیغمبر حسین تے صفتاں فرمان اپنے بیٹیاں نو بلا لیا فرماتے نے میرے پترو ادھر آؤ شمعون ادھر آؤ میرے پیارے یہودا ادھر آؤ روبیل ادھر آؤ نام تسی گلاں سن لیاں نے ہن تسی بھی تیاری کرو جا کے مصر دی حکمران نو جا کے ملیا جے کچھ زیور لے جاؤ جو نقدی ہے جا کے لے کے جاؤ تے جا کے مصر دی حکمران نو جا کے اپیل کریا جے ساڈے حال تے بھی مہربانی فرماؤ نالے میرا سلام کہہ دیا جے اللہ اکبر اللہ سیدنا یعقوب علیہ السلام دے صاحبزادے این تور پیندے نے جدوں مصر اندر پہنچ دینے تے درباریاں نال ملاقات ہوندی ہے درباریاں نو کہندے نے اسی کنعان وچوں آئے ہیں اے ساڈے نام نے انہاں ناماں دی ایک لسٹ لکھ لئی اے 10 بھائی یعقوب علیہ السلام دے 10 بیٹے اپنا نام لکھوا رہے ہیں لکھن والیاں نام لکھ لے آئے ایک لسٹ تیار ہو جاندی ہے اللہ اکبر اللہ تے نالے کہندے نے اسی مصر دے حکمران نو ملنا ہے اسی او دی زیارت بھی کرنی ہے اسی نبی دی اولاد ہیں ساڈے باپ دا نام سیدنا یعقوب علیہ السلام ہے او اللہ دے پیغمبر تے نبی بن کے آئے نے اسی انہاں دا سلام بھی عرض کرنا ہے اسی شاہ مصر دی زیارت بھی کرنی ہے درباریاں نے سیدنا یوسف علیہ السلام نال گل کیتی جدوں اس طرح لسٹ پیش کیتی کچھ نوجوان 10 نوجوان انہاں دے نام دی لسٹ جدوں پیش کیتی ہے تے نال لسٹ پیش کرن والا کہندا ہے حضرت جی انہاں اے وی کیا ہے ساڈے باپ دا نام یعقوب علیہ السلام ہے یعقوب اسحاق دا بیٹا ہے اسحاق ابراہیم نبی دا بیٹا ہے اسی نبیاں دی اولاد ہیں
اسی نبی دا سلام بھی عرض کرنا ہے، اسی اپنے ابا جی دا سلام بھی پیش کرنا ہے۔ سیدنا یوسف علیہ السلام نے جدوں اس لسٹ نوں پڑھیا ہے اکھاں برسن لگ پئیاں، ہنجو جاری ہو جاندے نے، زارو قطار روئی جا رہے ہیں، فرماندے نے جلدی کرو، دیر نہیں ہونی چاہیے، جلدی کرو، انہاں نوں پانی پلایا جائے، انہاں نوں شاہی مہمان ٹھہرایا جائے، انہاں نوں شاہی مہمان خانے دے اندر بٹھایا جائے، نوکرانو حکم جاری کر دیتا، انہاں دیاں خدمتاں کرنیاں نے، انہاں دی خدمت کرنی ہے، مینوں شکایت نہیں ملنی چاہیے۔ جناب یوسف علیہ السلام دے ویر شاہی مہمان خانے دی اندر ٹھہرے نے، شاہی نال نوازیا جا رہا ہے، کوئی کھانا پیش کر رہے ہیں، کوئی مشروب پیش کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ اے ویر آپس اندر گلاں کرتے ہیں، یار جڑا ساڈا پیغام پہنچیا ہے شاہ مصر دے دل اندر نرمی پیدا آ گئی ہے، اے ساریاں مہربانیاں ساڈے باپ یعقوب علیہ السلام دیاں نے، جو ساڈا ابو نبی ہے، اللہ دا پیغمبر ہے، آج او دی وجہ تو ساڑیاں عزتاں ہو رہیاں نے۔ اللہ اکبر، اللہ میرے ویر توجہ فرمانا، سیدنا یوسف علیہ السلام فرماندے نے ٹائم مقرر کیتا، ہن میرے سامنے لے آؤ۔ اے جدوں جماعت جناب یوسف علیہ السلام دے سامنے جاندی ہے، اللہ رب العالمین قرآن پاک اندر کی فرماندے نے، میرے ویر 13واں سپارہ ہے سورہ یوسف، توجہ فرمایا کر، اللہ دا قرآن پڑھیا کر، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کثرت نال اللہ دا قرآن پڑھیا کرو، ایدی برکت نال دلاں دی اندر روشنی پیدا ہو جائے گی، ارے دلاں دی غلاظت جو شرک دی شکل دی اندر ہے ایدی برکت نال ختم ہو جائے گی۔ دعا کیتا کر اللہ قرآن پڑھنے دی توفیق نصیب فرما دے۔ اللہ دا قرآن بولیا ہے، اے جناب یوسف علیہ السلام کھڑے نے، سامنے ویر بیٹھے نے، اللہ اکبر، اللہ ادھر بھی وزیر نے، ادھر بھی وزیر نے، نوکر نال نبی یوسف دے نے، اور نبی یوسف دی عمر مبارک میرے ویر توجہ فرمانا، جناب یوسف علیہ السلام دی پرنی داڑھی نے، پیاری تے سونی داڑھی نے، شکل تاں پہلی بڑی سونی اللہ نے بنائی، اے بھی میرا عقیدہ تے ایمان ہے، اللہ دے جننے بھی نبی ہوندے نے وہ سارے سونے نبی ہوندے نے، سونے ہوندے نے نا کہ کانے ہوندے نے، اوے کانے نبی نہیں ہوندے، تیرا مرزا کانا، اللہ اکبر، اللہ نبی سونے ہویا کر دینے، نبی پیارے ہویا کر دینے، میرے ویر سونی داڑھی نبی یوسف دین، اللہ اکبر، اللہ پشانی لاٹاں پہ مار دیے، وزیر سجے کھبے کھڑے ہوئے نے، سامنے ویر بیٹھے ہوئے نے، اللہ دا قرآن بولیا، اللہ رب العالمین فرمان دینے فرمایا وجاء اخوات یوسف فدخلوا علیہم فعرفهم وهم له منکرون۔ اللہ رب العالمین فرمان دینے میں سیدنا یوسف علیہ السلام نے پہلی نظر دی اندر اپنے ویران دی پہچان کر لئیے، میرے ویر 1 سال دا عرصہ نہیں ہے، 2 سال دا عرصہ نہیں ہے، 10 سال دا عرصہ نہیں ہے، آج 40 سال پورے ہون والے نے، بعد نے تینج بھی لکھیا ہے 80 سال پورے ہون والے نے، صحیح روایت جیڑی 40 سالان دی ہے، اللہ اکبر، اللہ 40 سالان بعد پہلی ملاقات ہوئی ہے، اللہ رب العالمین فرمان دینے فَعَرَفَهُمْ لَهُ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ۔ اللہ فرمان دینے میں یوسف علیہ السلام نے پہلی نظر دی اندر اپنے پائیاں دی پہچان کر لئی، اے میرا ویر یہودا ہے، اے میرا ویر شمعون ہے، اے میرا ویر نفتالی ہے، اے میرا ویر یشجر ہے، اے میرا ویر پیلے، اللہ اکبر، اللہ نے پھر نظر ماری، پھر نظر ماری، پر ماں جایا نظر نہیں آیا، اے بنیامین نظر نہیں آیا، اللہ اکبر، اللہ نے اے 10 ویر نے 11 ویر کی 11واں کیوں نہیں آیا، تشویش لا کے ہو جاندی ہے، میرے ویرو توجہ فرمانا، پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرما دینے نبی یوسف دیاں کاندریاں سوا گئے آپ فرما دینے بھئی کتوں آئے ہو؟ اسی سرکار کنان وچوں آئے ہیں۔ اللہ اکبر۔